وعلیکم السلام۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ گل سن لا ویرے۔ جی، جی۔ تینوں واجاں مارن ڈئی۔ جی، حکم کرو جی۔ سموسہ کنے دا؟ ہاں جی؟ کنے دا سموسہ؟ 50 روپے دا۔ 50 روپے دا اک سموسہ۔ میں لے کے آیا۔ ہاں، تے چنے پانے آ، مٹھی چٹنی تے چٹی والی جیہڑی چٹنی ہوندی۔ دہی والی؟ ہاں، نہیں پانی۔ تے سلاد؟ نہیں، سلاد تھوڑا جیہا سائیڈ تے رکھیں، وچ مکس نہ کریں۔ میں ہنے لے آیا۔ ہاں، تے چنے ذرا زیادہ پا دئیں۔ مٹھی چٹنی تے دوسری چٹنی دے وی بدلے نا اوہی چنے پا دئیں۔ میں پا دینا، بے فکر ہو جاؤ، بے فکر ہو۔ لے آ فٹافٹ۔ وے آ جا بھراوا، کتھے رہ گیا ایں؟ لو جی۔ بھکھ مینوں اینی لگی سی تے راہ دے وچ کوئی ہور کھان پین والا نا دکان، ہوٹل شوٹل کوئی کھلا ہی نہیں، نظر نہیں آیا مینوں کتے۔ ہیں؟ بندہ جیہڑا نا بھکھ چ نا بھاویں لکھ 7000 چیز ہووے، مزہ نہیں آندا۔ بھکھ چ جیہڑا نا صرف اور صرف روٹی کم آندی اے۔ ہاں۔ روٹی نال دی کوئی شے نہیں۔ بندہ بھاویں جنیاں مرضی فروٹ لے کے کھا لوے، جو مرضی لے کے کھا لوے، لیکن جو روٹی دا مزہ وا نا، ایہنے جو انرجی دینی، فروٹ شروٹ نے نہیں دینی۔ ویرے، وے بھراوا۔ ہاں جی۔ چنے تے سلاد پا لیا تھوڑے جیہے۔ چمچ کتھے گئی؟ سموسہ اونج ہی اے، چنے مک گئے آ۔ چمچ کتھے؟ چمچ کھا گئی بی بی؟ نہیں، چمچ کتھوں کھا گئی میں؟ تے چمچ کتھے اے دی؟ ہیں؟ چنے مک گئے آ، سموسہ اوتھے دا اوتھے ہی اے۔ سموسہ پیا وا نا؟ آہو۔ جدوں مکے گا تے چمچ تینوں واپس، پلیٹ وی، چمچ وی واپس کروں گی۔ توں چنے پا کے لیا تے نال سلاد پا کے لیا۔ منہ تے کھول۔ آہ کر۔ توں کی جتی لا کے اندر وڑنا میرے منہ چ؟ نہیں، میں تیرا منہ ایڈا ہیگا وا جیہڑا وچ جانا؟ منہ اے تیرا کہ گٹر جیہدے چ میں لے جانا وا؟ آہ کر کے تے دنداں چ نہ پھسی ہووے چمچ۔ چمچ کتھے آ بی بی؟ توں چمچ کی ڈھولکی وجانی اتے چمچ مارنا توں؟ میں کیہڑا چمچ پچھی جانا یا تیرا سیٹ خراب ہون ڈیا؟ تے میں کیہڑا تیری بھین دی مہندی تے آیا کہ میں ڈھولکی تے چمچ وجاؤنا وا؟ میں ایہہ پچھیا وا، سموسہ اوتھے ہی اے، چنے مک گئے آ، چمچ نہیں نظر آن ڈیا۔ لے آؤنا وا۔ چنے وی، سلاد وی پا کے لیاویں۔ سلاد وی لے آؤنا وا۔ ہاں، جلدی آ۔ چمچ دا پچھی جاندا بندہ، پچھے کراکری دی دکان آ تیری؟ وے آ جا بھراوا، ایداں بھکھ مر جاندی ہوندی بندے دی۔ ہاں۔ پتہ نہیں ایہدی زنانی وی گھر ایہنوں صحیح طرح روٹی دیندی ہونی کہ نہیں دیندی ہونی۔ اوہ وی لیٹ ہی کردی ہونی۔ لو، چمچ میں ہور لے آندی ہن۔ پہلی پتہ نہیں کتھے آ، گھر انج چمچاں تاں نہیں کٹھیاں کردی بی بی توں؟ آ ہن ایہہ چمچ نشانی آ ساڈی، ایہہ جاوے نہ کدھرے۔ نہیں، اینا فکر تے زنانیاں نوں ہوندا بھانڈیاں دا۔ توں زنانی آ، تینوں کاہتوں اینی چمچیاں دی فکر پے گئی؟ دکاندار نوں حساب نہیں دینا؟ چمچیاں پلیٹاں گن کے نہیں رکھنیاں؟ گھٹ گئیاں تے کون ذمہ دار آ؟ نہیں، کی گل، دکاندار نوں صرف چمچیاں دا حساب دینا؟ گھروں لڑ پلیٹاں دا، ہور کسے دا حساب نہیں دینا؟ گھروں لڑ کے آئی ایں توں۔ پیسیاں دا وی حساب دینا، جنے جنے میں سموسے دتے نیں اوہناں دا وی حساب دینا۔ ایہہ کھاؤ جلدی نال۔ مطلب ہور کچھ لیانا، کوئی بوتل شوتل لیاؤنی اے تے اوہ دسو۔ بوتل پینی؟ نہیں، بوتل نہیں پینی، پانی لے آ۔ پانی لیا دینا۔ تے چھیتی لیاویں، اک تے توں جلھا بڑا وا ایڈا ڈھلا۔ سروس ای بہت ڈھلی اے ایتھوں دی۔ اپنے پیٹ دے حساب نال ای اوہنے ٹرنا وا۔ جڈا اوہدا وڈھ، اللہ معاف کرے، شکر اے دکان چوں نکل آندا اوہ۔ جڈا ڈھڈ آ اوہدے کول تے نکلیا وی نہ جائے دکان چوں باہر۔ ادھر ڈھلا، چھیتی آ جا ویرے۔ ایہدے چ وی چنے پا لیاواں؟ نہیں، ایہہ چ چنے گھٹ پانے۔ میں کہیا شاید کہہ دے۔ جا ہن۔ وے گل سن۔ ویرے۔ ہاں جی۔ آ لے، چنے تے تھوڑا سلاد پا لیا۔ چمچ۔ ہیں؟ چمچ۔ سموسہ اونجے دا اونجے ای اے، چنے توں دوسری واری منگا لینے بی بی، خیر تے ہے وا۔ ایڈی بھکھی آں، دوڑدی آئی آں یا قید چوں چھٹ کے آئی آں؟ کی چکر آ؟ چمچ کتھے آ؟ چمچ تاں نہیں کھائی جاندی، چنیاں نال لا کے منہ کھول آیا کر۔ نہیں، تینوں کی گل آ؟ خیر آ؟ سموسہ مکے گا تے توں اپنا پلیٹاں چمچیاں دا حساب کر کے فیر مینوں ایتھوں جان دئیں۔ سموسہ تینوں میں پتھر دا دے دتا کہ سنگ مرمر دا وا جیہڑا تیرے کول کھادا ای نہیں جا رہیا؟ چنے کھائی جا رہی ایں توں، دند وی اپنے آ یا جیلی لوائے آ؟ چبیا نہیں جاندا تیرے کول، چمچ آں کر کے اندر ای لنگھا لئی او۔ نہیں، اپنی عمر دا حساب دے، میری عمر دا حساب دے۔ میں تیری نانی دی عمر دی آں وی توں مینوں دند دسن لگ پیا واں؟ سموسا ای نہیں تیرے کول مکیا، دوجی واری چنے منگا لے، سلاد وی کھا گئی توں۔ بلکہ ایداں کر، ہاں۔ آہ سموسا جیہڑا وا نا، ہاں۔ توں اپنی ڈش چ رکھ لے۔ ڈش چ کتھوں رکھ لواں میں؟ مینوں چنے تے سلاد لیا دے۔ میں چنے ایہہ وک جانا تیرا، میں تے ہالے بھوریا وی نہیں ذرا وی اوہنوں۔ ایہہ بھوریا نہیں اے، سارے اتے چنے چُنے پائے ہوئے نیں، ایتھے آیا انج نہیں چلدا بی بی، ایہہ تینوں کھانا پینا وا۔ تے چنے پائے آ، فیر کیہڑی گل آ؟ توں ایہنوں انج کر، بالٹی چ انج کر کے نوا تے رکھ لے۔ ایہہ توں لے جا گھر، ایہنوں نوا کے تے نال بستر چ پا لئیں۔ میں کیوں بستر چ پا لواں؟ مینوں جو مشورے دین ڈئی، توں کہیا اک سموسا لیا، تینوں لیا دتا، ہن تیسری واری توں مینوں کہندی چنے لیا، دوجی واری چمچ نہیں ہیگی۔ تے چمچ، تینوں چمچ دے کے جاؤں گی ویرے، اللہ معاف کرے، میری کیہڑی اوتھے برتناں والی دکان؟ اوئے ایتھے ای نہیں نظر آن ڈیا۔ یا کتھے؟ میں کیہڑا بھین دا جہیز اکٹھا کرن ڈئی آں وی تیرے چمچے میں لے کے جا کے تے وچ سیٹ دے لانے آ۔ مینوں لگدا تے انج ای اے، جدوں مینوں لبھدے ای نہیں پئے تے کدھرے تے جانے کہ کن چ مارنی پئی اے۔ کن چ مار، اوہ تیلی آ کن چ مارن والی؟ تے فیر چمچ جاندا کتھے آ؟ چمچ دے کے جاؤں گی تیرے، توں ایہدے چ چنے تے سلاد پا کے لیا، سموسا بھاویں کڈھ لئیں۔ مٹھی چٹنی؟ نہیں، مٹھی چٹنی نہیں پانی۔ دہی والی؟ نہیں، دہی والی نہیں۔ میں لے کے آیا 2 منٹاں چ۔ ہائے ہائے، حقیقتاں کنیاں کردا وی توں اپنے سموسے دے پیسے لے تے لانبھے ہو۔ ہاں، تینوں ایہناں گلاں نال کی؟ ہاں۔ وے آ جا بھراوا، بہہ ای جانا جتھے وی جانا جا کے۔ ہاں۔ وے کتھے رہ گیا؟ اوئے آ گیا بی بی، آ لے توں وخت پائی، آ لے سلاد تیری، آہ چنے تے آہ چمچ، تیسری چمچ دتی آ، ہن چمچ غائب نہ ہووے ایتھوں، تے نہ ہن مینوں آواز دئیں، مکا کے تے پیسے دین واسطے مینوں بلاویں۔ توں نا چمچی گیری نہ کر اپنے مالک دی۔ چل چپ کر کے ٹر جا۔ میں اوہدے کول پیسے لینے نیں، دیہاڑی لینی اے، میں اوہدیاں چیزاں پوریاں اوہنوں دینیاں۔ بی بی، کی ہو گیا تینوں؟ اگلے کہن گے ایہہ گھر لے گیا۔ گھر لے گیا۔ جا، دے دو، میں تیرے چمچ پورے کر کے جاؤں۔ ایڈا توں کتے رہندا نہیں۔ بندہ پچھے، میں تہاڈے چمچ لجا کے کی کرنے آ؟ چلو رانا صاحب، آ جاؤ تسی ایدھر۔ اللہ معاف کرے، اسی گھروں باہروں ٹھیک آں، سانوں کی ضرورت آ؟ ہاں، چمچیاں دی بڑی فکر آ ایہنوں۔ مینوں تے آپ وی چمچا ای لگدا کسے دا۔ ویرے، وے بھراوا، ویرے۔ او کی گل اے خنزیرے؟ کی گل آ ہن؟ ویکھ لا ہن توں کداں دیاں گلاں کر۔ توں وی تے ویکھ لے، اک سموسا لیا وا تے وازاں ای وازاں ماری جانی اے۔ اینا کوئی 12 لوے نا تے اوہ اینیاں وازاں نہیں ماردا۔ نہیں تے دسو ہن کی رہ گیا؟ اسی پیسے نہیں دینے تینوں؟ او پیسے تے دینے نیں، لیکن جان کڈھنی او میری، مینوں ہور وی کم کر۔ آ لے چنے تے سلاد پا کے لیا۔ ایہہ سموسا کیوں نہیں کھاندی؟ ایہدی تیرے نال بندی نہیں آ؟ ایہنے تیری نکی بھین نوں طلاق دتی آ یا لڑائی کردا وا، تہاڈا شریکا وا، ایہہ تیرا چاچا تایا وا جیہدے نال تسی بولدے ای نہیں او، ایہنوں کھاندی کیوں نہیں توں؟ نہیں، اوہ کرونا والا نا سموسا۔ کرونا والا وا تے فیر لیا کیوں؟ ایہہ کرونا والا نہیں، ایہہ پرونا والا وا۔ منہ چ پرو ایہنوں، کھا، تینوں ٹیسٹ آوے۔ چمچ؟ ایہدے پیسے۔ چمچ کتھے آ؟ ہیں؟ چمچ کتھے آ؟ پا لا ہن۔ آ پایا۔ بحث ہن چمچیاں تے پا لا۔ چمچ؟ ایہہ چمچ تے بحث پا لا۔ چمچ کتھے آ؟ چمچ تینوں دے کے جاؤں گی جدوں جاؤں گی۔ او چمچ مینوں کاہدے توں دے کے جاؤں گی؟ مینوں ہون دے، تن چمچ تینوں میں دتے آ، بیڑا تر جا، چمچ وی غائب آ، چنے وی کھائی جانی آ۔ ایہہ وی نہیں توں۔ میرے تے اعتبار کر، توں اکھاں بند کر کے وی کھلوتا ہوویں گا نا تے میں تینوں چمچ دے کے جانا۔ میں اکھاں بند کر کے اعتبار کراں، کھلوتا وی ہوؤں گا تے میں نہیں جانا۔ تینوں نظر آؤگا کھلوتا ہویا تے فیر توں جاؤں گی نا۔ جدوں اکھاں ای بند ہونیاں تے کتھوں جانا وا؟ میں اپنیاں اکھاں دی تے گل ای نہیں کرن ڈئی۔ ہاں۔ میں تیریاں اکھاں دی گل کرن ڈئی۔ او میریاں وی تیریاں اکھاں بند وی ہون گیاں نا، ہاں۔ تے چمچ میں تینوں دے کے ای جانا۔ مینوں چمچ توں دے کے جانا وا۔ ہن کی کرنا وا؟ ہیں؟ ہن کچھ نہیں کرنا۔ تے چٹنی تے اوہ پا کے لیا سلاد۔ چٹنی کیہڑی پانی؟ ہیں؟ مٹھی کہ دوسری؟ نہیں، مٹھی تے دوسری کوئی نہیں، صرف چنیاں دی چٹنی پانی۔ پتہ نہیں گھوڑی آ توں، چنے ای کھائی جانی آ، دوڑ آ تیری۔ پتہ نہیں کی اے، پہلا ویکھیا گاہک میں، تیسری واری چنے کھا گیا وا تے سموسا اوتھے دا اوتھے تے چمچ غائب آ۔ تینوں کی مسئلہ بھراوا؟ تینوں کی مسئلہ وا؟ مینوں تے کوئی مسئلہ نہیں۔ یا تے کوئی نظر آوے نا کہ سلاد تے چنے غائب ہو جاندے آ، تے ایہہ پیا ہوندا وا، سلاد، چمچ تے چنے غائب آ تے سموسا اوتھے دا اوتھے ای اے۔ تے شکر کر تیری وکری ہون ڈئی۔ میری کھے وکری؟ سموسیاں دی ہووے نہ ہووے، تیرے چنیاں دی تے وکری ہون ڈئی آ نا، چمچیاں دی تے چنیاں دی۔ چنے اسی گھٹ ای پاندے ہوندے آں، ایہہ سارا ٹیسٹ ایہدا ہوندا وا۔ کیہدا؟ ایہدا، سموسے دا۔ تے سموسے نال تسی چنیاں دی چٹنی نہیں دیندے؟ او دینے آں، اینی نہیں دیندے جنی توں کھا گئی آ۔ کنی کھا گئی آں میں؟ اینی تے، ایہہ جنا توں چنے لے لئے نا، پورا ٹبر روٹی کھا لیندا ایہناں دے نال۔ روٹی کھا لیندا۔ ایتھے اکو کھوائی نہیں جا رہی، پورے ٹبر نوں روٹی کھوان ٹریا۔ ہاں۔ ایڈا ڈھلا سروس والا، بندہ پچھے پتہ نہیں کیہنے ایہنوں دکان تے رکھ لتا۔ بندہ ایہو جیہا مالک نہ رکھے، اوہنے نوکر رکھ لیا، اپنا ملازم رکھ لیا۔ ہاں، لے آ وے بھراوا۔ وی رستے چ سٹاپو کھیڈدا نا۔ او سٹاپو نہیں، ایہنوں پاؤندیاں وی ٹائم لگدا اے، پاؤندیاں ٹائم لگدا کہ نہیں لگدا؟ مینوں ایہہ دس دے پہلے۔ ایہنوں پاؤنا وا چنیاں نوں، فیر چمچ وچ پاؤنا وا، فیر سلاد پاؤنا، فیر لے کے آؤنا وا کہ اوتھے پیا وا، میں ایں ڈبو کے لے آنا وا۔ ایہہ کنی دفعہ لے کے آیا؟ ایہہ چوتھی واری میں لے آیا واں۔ تے ہن تے ٹائم نہیں لگدا۔ کیوں نہیں؟ اینی دفعہ بندہ پا لوے نا چنے تے فیر ٹائم نہیں لگدا۔ چوتھی واری ہی ٹائم لگدا وا۔ پاگل ہو جاندا بندہ، آ جا کے، آ جا کے، آ جا کے۔ کھا اوہنوں فٹافٹ تے پیسے دے تے جا، بھلا ہووے۔ ہن بے تکی آواز نہ ماریں مینوں۔ نہیں، مکن گے تے آواز تے مارنی آ۔ ہاں، بے تکی آواز نہ ماریں۔ کوئی گل آ کرن والی؟ پتہ نہیں کتھوں دا رہن والا وا۔ نہ بولی چنگی ہے، نہ سلوک چنگا۔ ہلے چمچے لبھدا پھردا رہویں ہن۔ توں جیہڑی بحث پائی اے نا چمچیاں نال میرے نال، چمچے ہی لبھے گا پتر ہن۔ جا، چمچا چمچا کردے تیری زندگی لنگھ جانی۔ لبھدا پھر چمچے۔ ہاں، اینی عمر ہو گئی، ایہنے چمچے گیری نہیں چھڈی۔ چمچ ہی لبھدا پھر۔ ہیں؟ ایہہ چیک تیرے منہ چوں اجنبی جیہی لگی اے۔ چورنیے، تیرا بیڑا غرق ہو جائے، چمچا چک چک پرس چ پاؤن ڈئی ایں۔ میں وی کہواں چنے کیوں بار بار منگائی جاندی، روٹی تے توں چنیاں نال کھان ڈئی تے سموسہ اوتھے دا اوتھے پیا ہویا وا۔ گلاں توں کنیاں کردی، اکھاں میٹ تے میں دے کے جاؤں گی، روٹی نہیں کھان، روٹی کھان ڈئی ایں توں۔ بیڑا غرق ہو جائے تہاڈا۔ دی شے تے ایہدے چ کیہڑی گل اے؟ تے توں اونج کہہ مینوں 50، 100 تے تینوں چنے دیاں، میں 150 دی پلیٹ چنیاں دی، توں میرے کول چنیاں دی پلیٹ لے۔ نہیں، تیرے کول 50، 100 دے میں کیوں چنے لواں بئی؟ میں سموسہ لینا، اوہدے نال توں چنے نہیں دینے۔ 50 دا سموسہ تینوں دتا، نال چنے دتے نیں، اینے توں تے منگا لے، 150 دی پلیٹ منگا لئی توں، سمجھ لے بار بار منگا کے۔ 150 دی کی مطلب؟ سموسہ لینا تے نال چنے نہیں لینے؟ ہیں، پھس گئی نا برکی، جھوٹ بولیں گی تے تیرا بیڑا غرق ہونا انج ہی۔ وے تمیز نال وے، سمجھ آئی اے نا؟ تمیز نال کی مطلب؟ ٹائی لا لاں، ٹو پیس پا کے تیرے نال گل کراں میں؟ تسی لوک ایس قابل نہیں ہو۔ ایہہ جیہڑا چورنی والا کم کیتا یار۔ آہ تے میں گھروں لے کے آئی۔ ایہہ گھروں لے کے آئی اے تے جیہڑے چار چمچ میں تینوں دتے نیں، اوہ؟ کیہڑے چار چمچ؟ تیرے کیہڑے چار چمچ؟ توں تے چمچ لے کے ہی نہیں آیا ویرے۔ او جان دے میں، اچھا جی، ہن جدوں کہن ڈئی سی اکھاں توں بند وی ہوئیاں تے میں تینوں چمچ دے کے جاؤں گی۔ اوہ کتھے نیں؟ السلام علیکم جی، میں ہوں شیری خان۔ السلام علیکم جی، میں ہوں آپ کی رینا ایرانی۔ آپ کے لیے ہم خوشخبری لے کے آئے ہیں، فاضیہ کلاتھنگ آپ کے لیے لے کے آیا ہے برانڈڈ سوٹ، اوریجنل پرائس سے کم ریٹ پر آپ کو ملے گا۔ جی، اور برانڈز کے نیم ہیں ماہنور، ماریا بی اور کرزما، یہ تین برانڈز کے نیم ہیں۔ نہیں، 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 تین برانڈ نہیں، پاکستان میں جتنے برانڈز ہیں، یہ ان کی بات ہو رہی ہے۔ سب اوریجنل پرائس سے کم ریٹ پر ملیں گے۔ اس کے لیے آپ کو ہمارا پیج فالو کرنا پڑے گا انسٹا پر اور فیس بک پر۔ بایو میں ہم نے اس کا کانٹیکٹ لکھ دیا ہے، آپ اس کو آرڈر کریں گے پیج پر۔ شیری، مجھے بھی اسی سے کپڑے لے کے دینے ہیں۔ لے دیں گے جی، لے دیں گے۔ کی؟ آؤ۔ اوہ کی؟ آ ویکھ، کنیاں چیزاں چوری کرنی اے توں۔ آہ 50 دا سموسہ، 150 دے چنے، 200 روپیہ دے دے۔ کیوں؟ نہیں، میں 50 دا سموسہ لیا، چنے تاں ویسے نال ملدے ہوندے۔ چنے اوہ اک واری لبھدے آ، چار واری نہیں لبھدے۔ میں تینوں چار واری دتے آ، سمجھی اے نا؟ نہیں۔ آ روٹی کھا، ایہناں نوں وچ پا، مینوں 200 روپیہ دیو، میں جاواں۔ نہیں، 200 تینوں کاہدا دیواں؟ ایہدا دے مینوں۔ کاہدا؟ ایہناں دا، ایہناں دا۔ تے سموسہ تے 50 روپے دا وا۔ تے جیہڑے چنے بار بار منگائے نیں؟ نہیں، تے چنے رجن ہی نہیں ڈئی توں۔ چنے تے سموسے دے نال ملدے ہوندے آ۔ اک واری دیئی دے کہ 700 واری دیئی دے آ؟ نہیں، میری گل سن ویرے، ایداں نہ کر، پتہ کی گل آ؟ چنے نال ملدے ہوندے آ تے نال اوئے توں منگن والی ایں۔ نہیں، منگن والی کاہتوں؟ توں منگن والی گئی ایں، توں اونج مینوں کہندی میں تینوں ایہہ شاپر چ پا دینے ہاں۔ توں اینا مینوں گیڑے دوائے، اینے گیڑے دوائے، میں کہیا چل کوئی زنانی کوئی ٹپ وی دیوگی 20، 30 روپے۔ توں تے سموسیاں دے پیسے نہیں دین ہوئے، چنے کھان ڈئی روٹی دے نال، توں مینوں ٹپ کے دینی اے؟ 200 روپیہ لیا۔ اچھا ویرے، ویسے اک گل آ، بندہ دنیا دے جنیاں مرضی شیواں کھا لوے، لیکن جو روٹی دا سواد آ، کی کہیا؟ میں جو روٹی دا